وجہ جدوں انسان دنیا تو رخصت ہو جائے نا او دے سب تو قریبی جڑے نے او دے ماں باپ نے سب تو قریبی او دے بہنا بھرا اللہ رب العزت نے محبوب دے کے احسان اس واسطے جتایا کہ جدو بندہ دنیا تو رخصت ہو جائے تو دے سکے ماں باپ تے بہنا بھرا انہوں منا موئی مٹی تھلے کلیاں چھڑ کے جدو واپس آ جاندے نا اللہ فرماندا میرا محبوب تینوں اوتھے بھی کلیاں نہیں چھڑدا تیرے سوالاں دے جواب دی آسانی واسطے تیری قبر وچ بھی آ جا اس واسطے محبوب دے کے اللہ نے ساڈے تے احسان کیتا تیسری وجہ علماء تشریف فرمانے رب کائنات نے ارشاد فرمایا لولا فضل اللہ علیکم لتبعتم الشیطان الا قلیلا فرمایا اگر میرا نبی تواڈے ول میرا فضل بن کے نہ ہوندا تواڈے وچوں بہت سارے شیطان دے متبع بن جاندے وین کانو من قبل لفی ضلال مبین اگر میرا نبی تواڈے ول میرا فضل بن کے نہ ہوندا تے تسی کھلی گمراہی وچ چلے جاندے پتہ چلیا رب کائنات نے محبوب دے کے احسان اس واسطے جتایا کہ اللہ دا محبوب سانو شیطان دے تابع ہون تو بچایا تے سانو کھلی گمراہی تو بچایا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ نے محبوب نو تمام جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا تے رحمت دا معنی کی ہے دکھیاں دے دکھ دور کرنے والے وجہ ہے رحمت دا معنی کی ہے دکھیاں دے دکھ دور کرنے والے ہن میں ایتھے ایک مثال دین لگا تاکہ گل تواڈے تے واضح ہو جائے رات دے 12:30 1 دا ٹائم ہو گئے کسے دے پیٹ شدید درد ہوندی ہوئے انہوں ڈاکٹر نہ ملے تے او دا کوئی ہمسایا دوائی لے کے کوئی گولی لے کے کوئی پھکی لے کے آ جائے یار تینوں بڑی تکلیف ہے اے پھکی کھا تے ہنے تیرے پیٹ دی درد ٹھیک ہو جائے گی او پھکی کھاوے تے پیٹ دی درد ٹھیک ہو جائے اس ویلے کہ جدوں انہوں ڈاکٹر نہ ملدا ہوئے تے او بندہ انہوں پھکی لے آ کے دیوے تے او کھاوے تے درد ٹھیک ہو جائے وہ آکھے گا یار تو تے اس ویلے میرے لئی رحمت دا فرشتہ بن کے آ گیا اے جملہ بولنے ہیں نا سی جدو زیادہ تکلیف پریشانی چوئیے تے کوئی بندہ اچانک آ جائے پریشانی حل ہو جائے اسی کہنے تو ساڈے واسطے رحمت دا فرشتہ بن کے آ گئے کوئی او دے متھے اوتے نہیں لکھیا او رحمت دا فرشتہ ہے انہیں او دی پیٹ دے درد دے دکھ نو دور کیتا ہے اس واسطے او کہندا تو رحمت دا فرشتہ بن کے آ گیا کسے علاقے وچ کو 5-6 مہینے بارش نہ ہوئی ہوئے خشک سالی ہوئے فصلہ خشکی دی وجہ تو خراب ہوندیاں ہوں کوئی اللہ دا نیک بندہ ادھر چلا جائے وہ آکھن جی دعا کرو کئی مہینے ہو گئے نے بارش نہیں ہوئی اللہ دا ولی ہاتھ چکے دعا منگے اللہ دی دعا قبول کرے بارش ہون لگ پہ تے لوگ کی آکھن گے اے رحمت دی بارش ہو رہی رحمت دی بارش ہو رہی کو بندہ انہوں نے پوچھے پہ قطریاں اُتے لکھیا رحمت وہ آکھے گا بھائی قطریاں اُتے نہیں لکھیا انہیں زمین دے خشکی والے دکھ نو دور کیتا ہے اس واسطے انہوں آکھیا رحمت دی بارش ہو رہی مینوں زمانے چ کوئی ایسا شخص بکھا جدے دکھ میرے تے تیرے نبی نے دور نہ کیتے ہوں فرمایا احسان اس واسطے جتایا ہے کہ میرا نبی تواڈے دکھ دور کرنے واسطے آ گیا ہن توجہ کرو اگلی صرف رب کائنات نے محبوب سانو دے کے ساڈے تے احسان ہی نہیں جتایا بلکہ اللہ نے خوشی منائی ہن تے بہت سارے لوگ نے جڑے سانو کہندے نے یہ میلاد کیوں مناتے ہو میلاد کی خوشی کیوں مناتے ہو میں تے آج تک یہ سمجھ نہیں آئی جوڑا بندہ یہ کہندا کہ میلاد کی خوشی کیوں مناتے انہیں اجے تک قرآن ہی نہیں پڑھیا اللہ کہندا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا اے مومنہ واسطے بشارت ہے میرا نبی انہاں ول وڈا فضل بن کے آ گیا پھر حضرت عیسیٰ علیہ السلام نے قوم کو اکٹھا کر کے فرمایا وبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد میں پوچھنا چاہنا ہے جڑا لفظ بشارت ہے علماء دے قدمہ تے ہاتھ رکھ کے اے دس دیو پہ لفظ بشارت فوتگی والے کار آکھی دا کیوں بھائی اے خوشی والے کار آکھی دا تے پھر ہور خوشی کنوں آندے نے اللہ دا قرآن کہہ رہا
کہ مومنہ واسطے خوشی دی خبر ہے کہ میرا نبی انہاں ول فضل بن کے آ گیا.